اس شاعر نوں ہن سٹیج تے دعوت دیندا پیا نا۔ چس لینی ہے جی، ادھے ادھے مصرعے دی، ادھے ادھے مصرعے تے دوہڑا مکسی۔ دعویٰ کر کے پیا نا، انہاں دا اک ادھا مصرع پڑھ کے، اگے میں تعارف کرایا ہے۔ مشہور گیت انہاں دا، وطناں تے ولو آ دل بہوں اداس ہے۔ تے دوہڑا انہاں دا جیہڑا میں پڑھدا پیا، ٹک ٹاک the دنیا تے بہت وائرل، کہ تساں لٹیا ہی بہوں اے تے رجے اجن وی کے ہی نے۔ ہک ہک دوہڑے تے 10 10 دوہڑیاں دی چس نہ دیوے تے لفظ واپس۔ تہاڈیاں بھرپور تاڑیاں چ فخر جھنگ، فخر پنجابی ادب، جناب سخاوت عباس گوہر۔ بھرپور تاڑیاں سخاوت عباس گوہر صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مرشد پیر سعادت شاہ شیرازی، پیر آصف شاہ شیرازی، حکم ہے میرے وڈے بھرا عاقب ستیانی صاحب ہوراں دا، اپنے سینئر شعراء کرام توں مہر ظفر عباس ثمر بھروانہ صاحب، مہر اللہ دتہ ندیم نارا صاحب، اور واقعی میں اس ٹائم پڑھدا ہم، انہاں دے دوہڑے وائرل ہن کہ چنگی نسل دا دشمن بہتر ہے، بد نسل سجن توں بچیے۔ لکھ وار ملوٹی ہوون دے، سنے جتیاں سیج تے چاڑھیا۔ بھائی عاقب صاحب، انہاں ادھروں ویکھ کے، انہاں نوں سن کے ڈنگے چبے پرنے پاونا شروع کیتے۔ عقیدتاً تمہید نہیں زیادہ، ٹائم زیادہ ہو گیا ہے کہ برائی دے ہوندیاں وی دھرتی قائم ہے، ساوے گنبد دی چھاں دا صدقہ ہے۔ مہربانی۔ للانا چک آلیو، مہر ارشاد، برائی دے ہوندیاں وی دھرتی قائم ہے، قبلہ، ساوے گنبد دی چھاں دا صدقہ ہے۔ کس توں گوہر نہیں شکلاں پھٹیاں، مدینے آلے دے ناں دا صدقہ ہے۔ بہت مہربانی۔ کس توں گوہر نہیں شکلاں پھٹیاں، مدینے آلے دے ناں دا صدقہ ہے۔ قبلہ، کیڈا پیارا ہے نام محمد دا، آپے یار چمی نہیں ویندا۔ آپے یار چمی نہیں ویندا، جداں امدا ہے گوہر ہوٹھاں تے سرکار چمی نہیں ویندا۔ اور اللہ دی سوہنی قدرت دا شاہکار چمی نہیں ویندا۔ ہک وار محمد ناں لویے، دو وار، بہت مہربانی جی۔ ہک وار محمد ناں لویے، دو وار چمی نہیں ویندا۔ عقیدت ہو گئی۔ دوہڑا، ادھرلے بولدے ہن تے ادھرلے تھوڑے ڈھلڑے نے، پتہ نہیں کیا رولا ہے۔ لکی تیری ٹیم جیہڑا ہے نا، کہ بکھے سجن نوں کون سلام کریندا ہے، ہتھیں جدن کروڑ آ ویندے نے۔ سامنے والے وی پئی، تہانوں سمجھ نہیں آندی پئی کہ بکھے سجن نوں کون سلام کریندا ہے، ہتھیں جدن کروڑ آ ویندن۔ مرشد، ہتھیں جدن کروڑ آ ویندن۔ اے اللہ پاک دے فیصلے عرش تے ہوندن، ربوں بن کے جوڑ آ ویندن۔ اور اکھیں متھے تے گوہر تائیں رکھ لینا ہے، جو اے کملے توڑ آ ویندن۔ اوئے اکا چھج اچ گھت کے چھنڈ نہ چھوڑیں، کدی چھنڈک دی لوڑ آ ویندی۔ بہت مہربانی۔ مہربانی جی۔ اکا چھج اچ گھت کے چھنڈ نہ چھوڑیں، کدی چھنڈک دی لوڑ آ ویندن۔ اور ہک سویے بھوئیں تے، تے مڑ ارکاں جڑیے۔ اے کتھوں دا یار وپار اے؟ او چنگی ہوندی اے منگے ہوئے سونے نالوں، ہووے اپنی پتل دی تار اے۔ اور بندے چڑھ گئے کاٹھ دے گھوڑیاں تے، ساری گوہر عقل دی مار اے۔ او کنڈے کہیں دے کڈھن دا کے فائدہ، دتے پیسے ٹپ گیا پار اے۔ بڑی زندگی ہووے، بہت مہربانی۔ اور قبلہ، ہتھ کپنے ہائے تاں ہتھ چمنے کئی نہ ہے۔ مڈھوں سنگ اچ رلنا کوئی نہ ہے۔ او پراں تھڑیوں مکر زبان توں جاؤ آ، کسے گل نوں جھلنا کوئی نہ ہے۔ سامنے والے بھرا، ڈنگ اچے نیویں ملخ تے امدے رہندن، پیراں توں ہلنا کوئی نہ ہے۔ او مر ونجو آ گوہر بھیڑ دے وچ، جتی سٹ کے مرنا کوئی۔ بہت مہربانی۔ مہربانی جی، بہت مہربانی۔ مر ونجو آ گوہر بھیڑ دے وچ۔ جی ہلا، تہاڈا دل ہے، مولوی دا روح بن گیا، میں دوہڑا مڑ سنا۔ ارشاد۔ بھائی نذیر، لکی بھائی، ہتھ کپنے ہائے تاں ہتھ چمنے کئی نہ۔ مڈھوں سنگ اچ رلنا کوئی نہ ہے۔ او پراں تھڈیوں مکر زبان توں جاوا، کسے گل نوں جھلنا کوئی نہ ہے۔ تے ڈنگ اچے نیویں ملخ تے امدے رہندن، پیراں توں ہلنا کوئی نہ ہے۔ مر ونجو آ گوہر بھیڑ دے وچ، جتی سٹ کے ملنا کوئی نہ ہے۔ اور قبلہ تساں لٹیا ہی بہوں وے تے رجے جٹ کے۔ مہربانی، بہت مہربانی۔ تساں لٹیا ہی بہوں وے تے رجے اجن وی کئی نے۔ او مڑ لٹن دے کان تیار ہو، مڑ رل کے نال شریکاں دے کنڈ کٹن دے کان تیار ہو۔ اور جیہڑی سنگت وچ رلے آئے منتاں من کے، اتوں پھٹن دے کان تیار ہو۔ چھڑے ساہ وی گوہر کیوں ودا لیندا ہے، کنڈی گھٹن دے کان۔ بہت مہربانی۔ اچھا جی، مہربانی جی، بہت مہربانی۔ تیار ہو، چھڑے ساہ وی گوہر کیوں ودا لیندا ہے، کنی گھٹن دے کان۔ اور میرے بھرا مہر جعفر سیال صاحب دا حکم ہے کہ بڈا رن جیہڑے اے دور قبلہ ہر تمدا ہے۔ اساں انج وی پیار دی چس لئی اے ثمر صاحب، جو تھنگی آپ بیمار ہو ونجنا۔ مہربانی۔ اگے بھائی، اساں انج وی پیار دی چس لئی اے شاہ جی، جو دھنگی آپ بیمار ہو ونجنا۔ ہونا کہ ادوں سندیاں گوہر ڈھول میرے مینوں پچھن تیار ہو ونجنا۔ تے اونوں ویہدیاں چون کفایت ہو ونجنی، دل باغ بہار ہو ونجنا۔ کیا تاپ تے کئیاں ڈوگھیاں بکلیں اساں گھوڑے آ۔ اور قبلہ بے چسی جئی گوہر زندگی ہا۔ مہربانی۔ جھنگ آلیو، آ تسی جیہڑے سامنے والے واقعی تھوڑے ڈھلے ہو۔ اے دوویں سجا کھبا پاسا مضبوط ہے، فرنٹ ڈھلا ہے۔ ہاں، او انج ہوندا جی۔ اے کوئی تاڑی مارو یار۔ مہربانی۔ بے چسی جئی گوہر زندگی ہا، تیرے سنگ اچ چس آ گئی اے۔ جس رنگ اچ مینوں رنگیا ہے، اس رنگ اچ چس آ گئی اے۔ اور جیہڑی پائی اے میرا ناں لکھوا کے، ہکے ونگ اچ چس آ گئی اے۔ کے کرنا ہے کہیں دے رنگ پور نوں، جداں جھنگ اچ چس آ گئی اے۔ اور توں سجن پیارا جند نالوں، تیرا سنگ مینوں جان توں پیارا ہے۔ تیرے قرب وچ میرا نبھیا ہویا ڈنگ ڈنگ مینوں جان توں پیارا ہے۔ اور جیہڑا رنگ سرکار پسند فرماون، او رنگ مینوں جان توں پیارا ہے۔ او میرا گوہر جھنگ وچ وسدا ہے، تائیں جھنگ مینوں جان توں پیارا ہے۔ بہت مہربانی ثمر صاحب۔ پھل اساں وی ہاسے بوٹیاں دے، بے موسم جوں ڈھہہ گئے ہاں۔ مہربانی سیال صاحب۔ واہ، واہ، واہ۔ مہربانی بھائی جی، مہربانی۔ پھل اساں وی ہاسے بوٹیاں دے، بے موسم جوں کھس گئے آں۔ ساتھوں مالیاں دید بھنوا لئی اے، تائیں راہ تے رلدے پئے آں۔ اور ہر پھل دے اپنے لیکھ ہوندن۔ پھل اساں وی پھلاں جئے آں۔ اج گوہر قبراں جوگے سہی، کدی گل دی زینت رہے آں۔ اور ہائی بخت کھریاں سجن ٹکینا ہوں۔ کدے اج اعتبار گیا نی، کدے چانج وراگ تے آون جاون، کدے غضب دے پیار گیا نی۔ اور ہاؤں چڑی دا چمچہ غرض دا بیلی، بھل خدمت گار گیا نی۔ او جداں گوہر کوٹھا اسر گیا ای، اداں وسر کبھار۔ اور رجے ودے آں اج دیاں یاریاں توں، اگاں یار دا ناں نہیں لینا۔ جس کم وچ گھاٹا ہی گھاٹا ہووے، اس کار دا ناں نہیں لینا۔ اور ودے سجن نچیندن انگلیاں تے، کردار دا ناں نہیں لینا۔ ایہا سوچی ہے گوہر جیندیاں تائیں، مڈھوں پیار دا ناں نہیں لینا۔ اور تیرے ٹر گیاں وطن ویران ڈسیندا ہے، جاگیراں ویکھ کے رونا۔ جس خواب دیاں نہیں راس آئیاں تعبیراں ویکھ کے رونا۔ اور تیرے ہتھ دیاں گوہر لکھیاں ہوئیاں تحریراں ویکھ کے روناں۔ چونکہ بھرا جداں توں نوں دسدا اکھیاں نوں، تصویراں ویکھ کے روناں۔ ہاں، ہاں، اے یار، بڑا دوہڑا یاد دیوایا نے۔ توں تاں مولوی ہو، تینوں دوہڑے سارے یاد ہیں۔ اے پیا آہدا ہے کہ اساں رلے وی بہوں آئے تے ساڈی قدر وی کائی نہیں۔ بہت مہربانی۔ اساں رلے وی بہوں آئے تے ساڈی قدر وی کائی نہیں۔ لج مگر تلیوݨا ہویا، پکے کریے بدلے جی جی دے، گوہر جھڑکیوݨا ہویا۔ نویں نت ازمائش دے ویلݨے وچ پھٹی وانگ ولیوݨا ہویا۔ گھروں کر کے خرچے سجݨاں تے ہتھوں چگل۔ بہت مہربانی، بہت شکریہ۔